اور سر، میں کہنا تیری گھوڑی بعد چ آ، ایہہ ساڈی پہلاں وا۔ مبارکاں تینوں بہت بہت یار۔ فیر اوئے چودھری صاحب، تیرا بندا۔ ہاں جی، بندا جی، بندا۔ تیرا تاں بندا وا وی تینوں سارا سال نئیں پتا لگا وی گھوڑی سون والی آ۔ ڈیرے آ کہندا ہے، ایہہ چٹا جیہا کتا تریا پھردا کھڑے کھڑے گھوڑی تے۔ کتا۔ کہندا گھوڑی تے ساڈی ایہہ سون اے، ایہہ کتا کہندا پھری جاندا۔ ماشاءاللہ، کن کنوتی، مونہہ مہاندرا۔ میں تھوڑے کول، اکھاں کالیاں، دوویں کالیاں ہے نا۔ انار اپنے کسے وی کم نئیں آؤندے، پرندے وغیرہ کھا لیندے آ پرندے۔ پیلنگ والا آپشن مینوں نئیں سی پتا، ایہہ تے اج بنیا وا تے پتا لگا کاریگراں نوں، اوہناں نے گل خود کیتی سی۔ چل، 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 چل۔ کدوں دا آیا پھردا وا؟ بھج، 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 بھج ہن۔ توبہ، توبہ، پتا نئیں کدوں دا آیا وا۔ آ گیا ٹھپیاں تے بھرا اوہ تاں۔ آ نئیں گیا۔ وڑ گیا۔ اللہ دی سپرد۔ واہ، سلی پھڑ لیا۔ پھڑیا گیا بھائی، پھڑیا گیا۔ ہن ایہنے کہنا بہت چنگا تے بدام کھاندا آیا۔ ایہنے ایہہ دو گلاں سیم دیاں، جیویں نا اوہ منجن ویچن والے کہندے وی منجن بہت چنگا وا۔ میں ریل بناؤنا، کہندا میری وی ریل بنائیں۔ کہندا چنگا توں ڈائناسور پھڑی ہن۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا۔ میں کہیا باہر آئیے، تہانوں دکھائیے روٹین شٹین وی اج کی بندا پیا وا، کچھ تہانوں خوشخبریاں، کچھ نویاں گلاں دسیے ہیں۔ تے ایدھر سب توں پہلاں تاں چھڈ تے بچے، ماواں چھڈ تیاں تے نال چھڈ تے بچے۔ تے چلو وی، آہ وی چھڈ چھڈ دیو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آنڈیاں دی کوئی صورتحال نظر نئیں آ رہی یار، آنڈے نئیں دے رہیاں ہلے۔ میں تے انتظار کر رہیا۔ کیوں جٹو؟ ساہ ای آ، پر ہور کنا کو لئیے؟ اوہ کہندیاں وا کہ اگلے کھالے تے جانوں ہٹ جان، فیر کڈھدیاں۔ اگلے نئیں ہٹدے کھالے تے جانے، ہن تاں زیادہ ای جاندے آ کھالے تے۔ ایہدی بانگ پتا نئیں کدوں بند کرنی آ آپاں۔ ایہدی آپے اج کر لواں۔ ہیں؟ ایہہ نا کوئی 2 سال ہو گئے ایداں دا ای آ ایہہ۔ پرے نوں، پرے نوں، پرے نوں، پرے نوں، پرے نوں، پرے نوں، پرے نوں۔ جان دے ایہناں نوں۔ ایہناں نے ہن بھجنا وا۔ ویکھیں۔ چلو، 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 چلو۔ اوئے ہوئے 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 ہوئے۔ چلو جی۔ چھڈ تا سارا مال گدام۔ چودھری، اج جیہڑی گرمی آ وسیم صاحب۔ گرمی بہت آ۔ گرمی دے وچ اج کوئی ٹھنڈا تتا کردے آں۔ ٹھنڈا تتا کی کرنا اے؟ ٹھنڈا تتا کر کے تے کوئی بھائی گرمی ماردے آں۔ اچھا۔ اوئے، اوہ آمری والا نا گوند کتورا لیا۔ گوند کتیرا اج بناؤندے آں۔ نئیں، اوہ کہندا سی گوند کتورا، گوند کتیرا نئیں۔ لو جی، ایمبر رانی ماشاءاللہ ایدھر پھردی پئی آ۔ تے ایمبر رانی دے نال ای ریلیٹڈ اک خبر آ وی لاڈی دا ساریاں نوں پتا ای آ، اویس والی، فیض والی جیہڑی لاڈی آ، گھوڑی اپنے کول آؤندی ہوندی مشکی، تے ایتھے ڈیرے وی رکھی رکھی آ، آؤندی وی رہی آ۔ سارے جاندے آ لاڈی نوں۔ لاڈی ماشاءاللہ سو پئی آ۔ تسیں حساب لا لو، بلیو کرو کہ کوئی حساب نئیں، کدوں سوئی، کداں سوئی والا حساب اے نا، وی پتا ای نئیں وی سون والی ہیگی یا نئیں ہیگی۔ اسیں چیک کرائی ڈاکٹر کولوں، ڈاکٹر صاحب نے ماشاءاللہ اللہ دی سپرد کر تی وی ایہہ ویہلی آ، خالی آ۔ اوہ جی ماشاءاللہ راتیں سو پئی تے بچہ دتا۔ میں تہانوں جا کے وکھاؤں گا، ایہہ نئیں مطلب گل بننی، وکھا کے تہانوں مطلب اوہ ساری جیہڑی کہانی اے نا اوہ تہانوں سناؤں گا ڈیرے جا کے اوہناں دے۔ اوہ ساڈا تے مطلب ہوش جیہا ای اڈ گیا۔ میں کہیا یار ایہہ کداں وی ہے نا، اتے بہنے رہے آں، نہ پتا، نہ لینا، نہ دینا، تے گھوڑی سو پئی۔ ٹھیک اے، ماشاءاللہ اوہ اینا چاء چڑھیا، اینا اوہ خوشی دی، ٹھیک اے، وی اوہ کہہ لو وی اپنے گھر دی گل ای آ، بھرا دی گھوڑی آ اپنے دی، ہے نا، تے سوئی اے، سو ایہہ ایں سمجھ لو وی آپدی سوئی آ گھر دی، کیونکہ جنی دیر اوہ ایتھے رہی آ، اونی دیر ای اوہناں کول رہی آ۔ تے اوہ تہانوں ہن جا کے وکھاؤندے آں، جھٹ تے ای جاندے آں۔ میں تے سیم، سیم نوں میں دسیا، میں کہیا گھوڑی سو پئی لاڈی، آکھے، ہیں، اوہ کداں سو پئی آ؟ میں کہیا پتا نئیں لگا ہے، جیویں آپاں ایمبر تے نگاہ رکھدے آں، ٹھیک اے، ایمبر وی کتے ایداں ای سرپرائز جیہا دوے نا۔ ایمبر نوں سویرے سونا دے۔ ہیں؟ سویرے تاں سونا دے۔ یار اوہ تاں صحیح آ، ایمبر سوندی بہت آ بئی اج کل۔ تباہی والا کم کیتا ہویا ایمبر رانی نے۔ ہیں؟ 8 وجے اٹھدی اے نا؟ سویر صبح جدوں آئیے نا، سوکھے نھیرا ماڑا ماڑا جدوں ہوندا، اودوں پے جاندی چل کے۔ ہاں۔ چل وی سویرے ای اٹھدی۔ سویرے اٹھدی آ، ہاں، ہن اٹھی آ تھوڑی دیر پہلاں نا۔ تے سونا بہت اج کل ہویا ہویا وا۔ تے ایہہ سوندی تے واہوا ٹائم توں ای آ ویسے، باقی چلو اللہ خیر کروگا۔ ایہنوں چھڈنا ای آ ایہہ؟ نئیں بھائی، ایہہ نئیں چھڈنا۔ ایہہ چھڈ دے ماڑا جیہا اوہدے وچ۔ اوتھے چھڈنے آ ویسے۔ ہاں، اوتھے چھڈ کے نوا نوو کے تے اس توں بعد اللہ سپرد ایہناں نوں پانی پا دئیے۔ سیم تے ہن چھڈن توں بہت ڈردا، کہندا یار ایہہ نا ٹکدے نہیں ہیگے، جاندے بڑے دور تائیں آ۔ چل چنگا، کوئی نہیں، پانی تھوڑا جیہا ایتھوں پا دیواں، بہت آ ہی۔ سیما پانی آ پا ایہناں نوں پانی، باندراں نوں۔ فیر اتلے چھڈ دئیے۔ ہیں؟ اتلے کھلے رہندے۔ اتلے خیر صلا اتلیاں دی ہے نا، ایہناں نوں چھڈ دے۔ ہیں؟ ایہناں دی ماں نال جاندی اے بھائی، آپ ہی ماں پیو بنے۔ ایہہ آپ ہی سارا کچھ آ، والی وارثاں دا ہے کوئی نہیں گا۔ بہادر آ توں، بچے نوں ہتھ لا کے ویکھیا ہونا اوہناں دے نوں، ہے نا؟ لو جی، السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، بہت بہت مبارکاں پہلے تاں تہانوں۔ خیر مبارک جی، خیر مبارک۔ پہلاں مینوں پتا لگا سی تیرے فیر وج گئے آ، میں اوہ پتا کرن آیا۔ بعد چ مینوں پتا لگا نہیں یار، اوہ گھوڑی سوئی آ، اوہدی خوشی کڈھے سی۔ اوہ غلط افواہ اڈائی سی کسے نے۔ آ سویرے سویرے ہی خبراں لبھ گئیاں وی بندے دے فیر وج گئے آ۔ تے جیہنے مارے آ بندے دے گھر دے اوہنوں لبھن چل گیا، ایہہ بندہ ساڈا مر گیا، چل وی پیسے تے لے لاں گے۔ ہیں یار؟ اوہناں بعد چ مینوں پچھیا بندہ پھڑ کے وی توں بچ گیا، کتھے کتھے وجے؟ میں کہیا نہیں، میں ٹھیک آں، مینوں پتا ہی نہیں۔ پیسے لے لو اوہدے کولوں، ہیں۔ لو جی، بھرا دی سو پئی آ گھوڑی تے ویکھن آئے آں۔ میں کہیا وی تہانوں وی ساریاں نوں وکھا دئیے وی لاڈی سو پئی آ۔ لو جی، کرو چیک، ماشاءاللہ۔ چل، رزلٹ وی ویکھدے آں ہن۔ چل صاحب، آ جاؤ اگے ماڑا ماڑا۔ پہلے تاں تینوں بہت بہت مبارکاں۔ ہاں، وچھیری آ، وچھیری جی۔ ماشاءاللہ، بہت پیاری تے بڑی خوبصورت آ۔ کوئی نہیں، کوئی نہیں، خیر صلا۔ کرو چیک جی، ماشاءاللہ، کن کنوتی، مونہہ مہاندرا۔ میں تھوڑے کول، اکھاں کالیاں، دوویں ہی کالیاں ہے نا۔ بھائی، برفی آ گئی اے۔ او واہ، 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 واہ۔ بچی۔ او یار، توں برفی دے حساب نال سارا ہی کم خراب کرتا ایدھر۔ لاگے اوہنے ایداں ہی کرنا یار، ماں جو آ۔ واہ جی واہ، کیا بات آ استاد جی، بڑی گل آ۔ تسیں آئے جی بھرا جی۔ نہیں، مہربانی۔ اور سر، میں کہنا تیری گھوڑی بعد چ آ، ایہہ ساڈی پہلاں وا۔ مبارکاں تینوں بہت بہت یار۔ فیر اوئے چر صاحب، تیرا بندا۔ ہاں جی، بندا جی، بندا۔ تیرا تاں بندا وا وی تینوں سارا سال نہیں پتا لگا وی گھوڑی سون والی آ۔ ایہدا بندا پیا، ایہدی محنت ایہدی آ۔ نہیں، نہیں، محنت ایہدی آ۔ ایہدا تاں بندا، ایہدے دو گلاب جامن بندے آ وی ایہنوں پورا سال نہیں پتا لگا۔ ہیں؟ گل کردے آں وی ماشاءاللہ توں سارا سال نہیں اتریا، توں جنگلاں والا حساب ہی رکھیا۔ ایہہ جے کل وی اتے چڑھیا رہیا۔ بس حساب لا۔ کل وی بیٹھا رہیا، اوہ آ کے ویکھیا تے ماشاءاللہ بچہ پھیندیا۔ میں کہیا لے موجاں۔ رات بنھ گیا۔ پنج چھ گیڑے کڈھا کے لے گیا گھوڑی دے۔ لے گل کر۔ رات بنھ گیا، کہندا ہجے 20-25 دن لیندی آ۔ نہیں، نہیں لیندی آ۔ صبح اٹھے، تھلے بچہ تریا پھرے۔ آکھے مڑ کے چھالاں ماردا پھر، آکھے ماشاءاللہ ساڈی گھوڑی تھلے بچہ تریا پھردا اے۔ آپے کوئی چھڈ گیا۔ بڑا میرا ڈیرے آ، کہندا ہے ایہہ چٹا جیہا کتا تریا پھردا کھڑ کھڑ گھوڑی تھلے۔ کتا۔ کہندا آہ کتھے؟ گھوڑی تے ساڈی ایہہ سونا اے، ایہہ کتا کیہدا پھری جاندا؟ کہندا میں لیر مار کے ویکھیا بچہ۔ اوئے۔ نہیں یار، ماشاءاللہ، بہت سوہنی وچھیری آ۔ دیکھ لا، گھوڑی سوئی 2 گھنٹیاں دے وچ گھوڑی نے جیڑ سٹ کے فارغ کر کے پٹھے کھلوتے آ چمبڑ نہیں۔ نہیں، ماشاءاللہ، بہت بچہ وی سوہنا وا۔ اینڈ سیکنڈ آ وی کہہ لو وی پتا وی نہیں لگا وی ماشاءاللہ رب نے نا رنگ بھاگ لاتے آ۔ تے چھاپے ہیگے آ اتے تھوڑے تھوڑے، لک دے اتلے پاسے لال چھاپے آ تے کناں دے بالکل سینٹر دے وچ لال چھاپے آ۔ بہت سوہنا ماشاءاللہ۔ لاڈی بندی بن ہن۔ فیض نوں ناں بالکل نہیں سمجھ آ رہیا وی ایہدا ناں کی رکھنا وا۔ میں کہیا توں ناں نہیں رکھنا، ناں رکھنا میں۔ تے میں نہیں رکھنا، ہن رکھن گے ویکھن والے۔ تسیں دسو وی رکھنا کی آ ناں، ہے وی تسیں سارے جنے نے کمنٹ کرنا وی ایہدا نام کی رکھیے بچی دا۔ ایہہ کہندا، بائی کہندا وی رکھنا پری۔ توں کی کہنا ویسے؟ میں کہندا ہن دیکھن والے دسن گے کی رکھنا۔ اچھا، اوس حساب نال رکھاں گے ناں پڑھ کے۔ ہلے سانوں ناں نہیں نا سمجھ آ رہیا اصل چ کی رکھیے۔ سندری وی ہو سکدا ناں ایہدا، ٹھیک آ، پیاری وی ہو سکدا، پری وی ہو سکدا، مطلب ہو تے بڑے سکدے آ۔ سو ہن تسیں کمنٹاں دے وچ نام دسنا وی ایہدا ناں کی رکھیے۔ سو اوس نام دے حساب نال آپاں ایہدا نام رکھاں گے انشاءاللہ۔ سو ایہہ سارے جنیاں نے نا اس ولاگ دے تھلے کمنٹ لازمی کر دینے آ۔ کھچ لا، کھچ لا، کھچ لا، کھچ لا۔ ایدھروں میں کھچ کے دینا تینوں۔ چل۔ کھچ کے لجا نا پرے نوں۔ لے جا، لے جا، پرے لے جا، لے جا، لے جا، لے جا۔ پیپ لو جی کھچ لیا۔ تے گرمی اج بڑی زیادہ آ۔ تے جٹو کہندا وی گاواں نوا لئیے، ابو نے کہیا سی وی نوا لیو۔ اسیں کہیا وی چلو دوپہرے دوپہرے نا یار ماڑا جیہا نوا لئیے۔ ہلے سارے ستے پئے آ دوپہر دے کر کے۔ میں تے جٹو اسیں کہیا وی بے آرام، جٹو بے آرام نا آپ وی ہویا، نال ایہنے مینوں وی کیتا، کہندا گاواں نوائیے۔ میں کہیا چل فیر۔ 3 واری نوائیاں۔ ہاں ہاں، چلو کوئی نہیں۔ ویسے لبڑیاں بہت زیادہ بہہ جاندیاں نا، لیکن خیر صلا یار، گرمی نے واقعی تباہی بہت۔ آہو، تباہی ویسے بہت گرمی نے پت پٹی آ۔ اج ہوا تک نہیں وگدی پئی تے اج بہت زیادہ گرمی آ اپنے ایتھے تے۔ مطلب اینج کہہ لو وی نہ ہوا وگدی پئی آ، ہم جیہا وجھیا وا۔ میں کہندا بارش مطلب ہون دے چانس آ۔ جٹو، بطخ نوں باہر چھڈ کے آ یار، جا۔ ہاں، لا ایہنوں چھڈ کے آ باہر۔ اوہ باقی نا باہر آ مینوں لگدا دو۔ چلو وی کرم والیے، چل۔ آہ ساریاں ککڑیاں شکڑیاں، ٹرکی برڈ ایتھے ترے پھردے رہندے آ۔ جدوں گرمی ہوندی نا، ایتھے تھوڑا ٹھنڈ ہوندا ماحول، تے ایتھے آ کے بہہ جاندیاں۔ شاور سسٹم والا حساب ہی لاؤندے آ، تھوڑا تھوڑا پانی پا کے۔ شکر آ ہوا وگی ماڑی جیہی۔ جٹو، ایہدا نہ کھپی جاویں اج، چھڈ کے آ ایہنوں باہر۔ اچھا، مینوں لگدا وی اج مینہ پؤگا۔ کیوں جٹو صاحب؟ پہلاں سارا دن ہم وجا رہیا، ہوا بالکل نہیں وگی، بلا نہیں، پتا نہیں ہلیا۔ تے ہن اس طرح لگ رہیا وی اج نا ہن ہلکی ہلکی نا ہوا وگن لگ پئی آ۔ گرمی اینی آ نا، اینی گرمی آ، ہن 1.5 مہینے دا اسیں سارا نسخے لا کے ویکھ لیا، نہیں ودھدیاں۔ ہاں۔ بندہ 18 سی پی ہوندا، اسیں 20 سی پی بنوا کے لیائے اودوں۔ فیر نہیں وی گل بنی نا۔ ایہہ میرا پت مینہ اک واری پے گیا نا، مطلب 2-4 دن موسم ٹھنڈا ہو گیا تے گاواں دوبارہ سیٹ ہو جان گیاں، لگ پین گیاں اللہ خیر کرے ددھ دین، کوئی چکر نہیں۔ اصل دے وچ ہن ناصر بھا نے ایہہ گاواں پائیاں۔ ناصر بھا دا اگلے دن فون آیا سی، کہندے وی یار گاواں پاؤنیاں وا تے آسٹریلین پیور لے لئیے، جیہڑیاں آسٹریلیا توں آپاں امپورٹ کروائی دیاں۔ آپاں نوں ذرا ایکسپیرینس ہیگا، تاں کر کے وی آپاں گاواں ہی رکھیاں پہلے۔ 2017-18 توں گاواں رکھ رہے، اس توں پہلاں مجھاں سی اپنے کول۔ تے توں اوہ اس تے پا کے آ۔ تے اس کر کے میں کہیا وی بھا، ایتھے اپنے کولے اوہ کاڑھ نہیں کڈھ سکدیاں جیہڑیاں پیور آ۔ اوہدے واسطے اصل دے وچ سیٹ اپ بہت تگڑا چاہیدا وا۔ مطلب وی کھلی ہوا دے نال نال شاور، پکھے وڈے، جیہڑے عام پکھے دے اتے چھتاں تے چلدے آ، اوہ پکھے نہیں مطلب کارآمد۔ آپاں نوں چاہیدے وڈے پکھے جیہڑے مرغی خانیاں چ لگے ہوندے آ۔ تے فیر اس توں بعد شاور سسٹم we تگڑا چاہیدا۔ شاور سسٹم لایا، لیکن پکھیاں والا وی اوتھے نظام تھوڑا جیہا۔ اس توں بعد آلے دوالے کچھ نہ ہووے، جیویں ہن آہ نا اپنے اوہ اوتھے پکھا لگا سی 55 فٹ لمے شیڈ نوں ہوا۔ یار، جیویں ہن آہ نا اپنے ایدھر وی کندھ آ، ایدھر وی کندھ آ، ایتھے وی کندھ آ، ایہہ تن کندھاں نہ ہون، ٹھیک آ۔ اوہ جیہڑیاں پیور آسٹریلین آ، اوہ صرف اور صرف جیہڑا دوسرا شیڈ ہوندا نا، اوہ چھتری والا، اوہدے تھلے موسٹلی رہندیاں۔ اپنے ایتھے لاگے پنڈ دے وچ رکھیاں ہوئیاں اک ڈاکٹر نے، تے اس بندے نے سیٹ اپ ہی اینا تگڑا لایا کہ گاواں نوں پرابلم ہی نہیں ہوندی، ٹھیک ہے۔ مطلب پکھے وی بہت تگڑے، شاور سسٹم بہت تگڑا۔ اس توں بعد اوہنے جا کے اوہ پیور رکھیاں وا تے اوہ بریڈنگ، مطلب جیہڑا سسٹم آ اوہ چالو کردا اوہدے نال، اوہ بڑا ودھیا۔ سو بھا نوں کہیا وی ایہناں دے نال دیاں لؤ۔ اگلے دن میں دیکھیا وی دو اوہناں نے ایہناں دے نال دیاں لئیاں تے ایہہ وی گرمی دے وچ کاڑھ نہیں کڈھدیاں اپنے ایتھے، کیونکہ جنی مطلب اس سائیڈ تے گرمی آ، فیصل آباد، ملتان، ملتان تاں گرمی اصل چ زیادہ ہوندی آ، اپنے ساہیوال وی گرمی کافی ہوندی آ۔ تے ایہہ تھوڑیاں ٹھنڈے علاقے دیاں گاواں کہہ لو، کیونکہ آسٹریلین کراس آ۔ جرسی آ نا، اوہ اینی گرمی کردی، گل چھڈ دیو۔ اوہی بھا کہندا سی، پیور جرسی لے لئیے۔ میں کہیا بھا، مڑ کے اوہناں نے ددھ نہیں دینا اکا ہی۔ اتوں ڈرپوک بہت زیادیاں وا۔ اپنے والیاں جداں دیاں اپنیاں گائیاں نا، ہاں۔ فارم تے ایداں دیاں آئیاں، کسے فارم تے اوہ پیور نہیں گیاں۔ ایداں دیاں وی بہت گھٹ آ ایتھے لوکاں کولے، زیادہ تے ساہیوال کراس رکھیاں لوکاں نے یا دوجیاں، کی ایہناں نوں کہندے آ، چولستانی کراس جیہڑیاں ہیگیاں وا۔ ہن زیادہ لوک براہمناں ول لگ گئے آ۔ سٹ اتے پا، سٹ پت دوواں دے، دوواں سٹ، دوواں دے۔ اوئے شاور مار کے سٹ دوجا فوارہ جیہا۔ ہاں۔ ساریاں توں تھوڑا تھوڑا مار دینا نا جٹو۔ ساریاں سراں چ مار۔ ایہہ سارے پاسے پا دینا تھوڑا تھوڑا نا۔ گاں کھڑوندی نہیں پئی اصل چ، پانی تے تھوڑا چالو ہو رہی اے۔ آہ رانی آ گئی اپنی ساریاں توں فیورٹ۔ اللہ کرے ایہہ رہی نہیں ہلے، ہے نا۔ ہن فیر دوبارہ ایہدا ٹیکہ رکھایا ہویا وا، اللہ خیر کرے۔ جنی زیادہ چنگی گاں ہوؤگی نا، اونا ہی زیادہ انتظار کراؤگی۔ ایہہ میں سکھیا ہویا ہے حساب۔ ایہدی ماں دا ایہہ توں وی اچا قد سی۔ بہت اچا سی، ایہہ توں وی اچی سی۔ ایہدی دھی وی ہیگی آ۔ اوہ سامنے چٹی ویہڑ کھڑی۔ اوہ دس، اوہ آہ والی چس نہیں رانی ہیگی۔ رانی کھڑوتی رہویں ہن باہر۔ پا دے، پا دے وی پانی تاں ایہہ اتے سٹ یار، پانی اتے بڑا کم خراب ہویا ہویا ہے۔ میں حساب لایا ہر شے اج نا کہندی آ وی پانی سٹی چلو ساڈے اتے، بندے وی، جانور کی، پودے کی، ہیں۔ اچھا، اوہ وی نہواتی آ، ڈالر وی نہوایا کھڑا ایدھر۔ چلو جی، لو جی، آہ انار جیہڑے آ، آہ کم ہوندا اناراں نال، ٹھیک آ۔ انار اپنے کسے وی کم نئیں آؤندے۔ ایہہ آ وی پرندے وغیرہ کھا لیندے آ، پرندیاں نے کھادے ہوئے آ نا۔ جو وی کھاندیاں، چلو کسے دے کم تے ہوندے نا، اپنے نئیں آ رہے تے۔ لیکن ایہہ آ وی باقی مستری اج فیر نئیں آئے۔ مستریاں نے اج بھائی نئیں سی آؤنا، ہفتے والے دن اوہناں نے کہیا سی، اج دن ہفتے دا وا تے تاں تسیں ولاگ دیکھ رہے آ اتوار والے دن۔ تے مستریاں نے کہیا سی جی اسیں ہفتہ یا اتوار آواں گے۔ سو ہو سکدا وی اتوار نوں کل آؤن گے۔ اج پچھیا سی میں سویرے سویرے جا کے، کہندے یار صبح آواں گے تے اک کم لگے ہوئے، کہندا یار اوہناں دی چھت پاؤن والی رہندی آ، چھت پاؤندے پئے تے اج چھت پے جانی آ، سویرے اسیں آ جاواں گے۔ میں کہیا چلو سویرے اللہ رکھے خیر، چال بن جائے گی یا آہ شروع کرن گے۔ تے جیہڑا نواں مستری آیا، اوہ کہندا یار میں آہ پتھر پٹنا وا، آہ مینوں پتھر نئیں پسند آیا جیہڑا آہ لایا سدھا سدھا۔ اوہ کہندا وی اک سٹیپ ایتھے، اک ایتھے، اک ایتھے، مطلب ایداں ایداں سٹیپاں دے وچ لاؤنا وا تے سینٹر دے وچ نا کٹ کے لاؤنی آ، کی اوہنوں کہندے آ، ٹائل۔ مطلب پتھر کٹ کے سینٹر چ لاؤنا وا، چھوٹے ٹوٹیاں چ لاؤنا، وڈیاں چ نئیں لاؤنا۔ ایداں تے کہندا سارے پاسے گھم جوگا تے سوہنا نئیں لگوگا۔ میں کہیا چلو بھائی جیویں تہانوں صحیح لگدا اوویں کر لیو۔ تے ایدھر تہانوں میں چیک کرا دیواں سیلنگ، آہ والا تے تسیں آپشن دیکھیا سی سارا جی۔ ایتھے ذرا چیک کرو نویں شے اک، ماشاءاللہ آہ بنا تا جی ایتھوں تک ایداں ایہہ ٹیپر کیتا، بڑا سوہنا بنیا ہویا۔ ایہہ اپنا بھرا وا عمیر، ایہہ اوہناں نے سر آئیڈیا دا سارا ہی تہانوں پتا کہ اوہناں دا ہی آ، میں پہلاں وی دسیا سی اک دو واری ولاگ چ۔ تے آہ اوہناں نے کہیا سی وی ٹیپر اس طرح کرنا۔ میرے تے آئیڈیا دماغ دے وچ سی وی سدھا سدھا لگ جانگیاں جیہڑیاں سلیباں دیاں ہوندیاں، لیکن آہ وچ پیلنگ والا آپشن مینوں نئیں سی پتا۔ ایہہ تے اج بنیا وا تے پتا لگا کاریگراں نوں، اوہناں نے گل خود کیتی سی، مینوں نئیں سی پتا۔ تے ماشاءاللہ بہت پیارا لگا، مینوں تے بہت سوہنا لگا۔ آہ ٹیپر ایتھوں تھوڑا تاں نوں کر دتا کہ یار پیٹی، کوئی چیز، کوئی منجا، کوئی پکھا، کوئی وی شے لے کے تاں چڑھیے تے کوئی مسئلہ پریشانی نہ ہووے۔ تے آہ دیکھو کنا سوہنا لگا ماشاءاللہ، بڑا پیارا بنایا ہویا۔ ہن سویرے، کل تاں پرسوں ایہہ چھت دے اتے ٹائم لگوگا۔ سو ایہہ جدوں ہو گئی، دین اس توں بعد آہ دیوار تے دین اس توں بعد اپنا جیہڑا روم آ، اوہ ہے گل آ کے باقی خیر۔ تے نا کدھر کری جانا؟ اوہ آ جا باہر، بچیاں تے وی پانی پونی پا دئیے۔ نہا لو، نہا لو، نہا لو، نہا لو۔ جنی گرمی اے نا، اج نہاتی ترے آؤ بندے، شیواں، ہر شے جو وی آ، نہاتی آؤ بس۔ چل، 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 چل۔ ماشاءاللہ سوہنیاں ای بڑیاں لگدیاں، رولا بہت پاؤندیاں پر سوہنیاں بہت لگدیاں۔ میں تے حق چ سی وی اک دے دئیے، ہور دو رہ جان گیاں، جوڑی رکھیے بس بہت آ۔ اک تاں ایہہ آنڈے بہت لیٹ دیندیاں، اک فیر کھلارا بہت پاؤندیاں، دوجا رولا بہت پاؤندیاں۔ لیکن یار جدوں ایہہ پانی چ وڑدیاں نا تے جدوں اوداں تریاں پھردیاں ہوندیاں وا تاں سوہنیاں بہت لگدیاں وا۔ تاں کر کے فیر کہندے آں وی چل یار پھردیاں رہن، جنیاں زیادیاں ہون چنگا، لیکن فیر جدوں رولا پاؤندیاں اودوں لگدا وی یار صرف دو ہون، زیادیاں نہ ہون۔ ادھر وی پانی پونی پایا ہویا وا۔ ایمبر رانی ماشاءاللہ پٹھے کھادی جاندی آ۔ اج ویکھ کے آئے آں لاڈی نوں، تہانوں پتا، تے جدوں لاڈی نوں ویکھ لیا نا، ہن ایمبر رانی دے اتے وی زیادہ ہوپاں جیہڑیاں اوہ زیادیاں ودھ گئیاں، امیداں جیہڑیاں توں زیادیاں لگ گئیاں، چاء جیہڑا زیادہ ودھ گیا۔ تے ہوپ فلی تسیں وی انجوائے کیتا ہونا یار۔ لاڈی دا بچہ اچانک ای آ گیا جیہڑا، اوہ اک مزے دی مطلب چیز سی اج، ہے نا۔ لیا، لیا پیپ لیا، بچیاں نوں، مجھاں نوں نوائیے۔ ہاں وی ایمبر پت۔ ہاں جی، ہاں جی، ماشاءاللہ ادھر لوسن ایمبر نوں پیا ہویا، وسیم نے کھرلی بھر دیندا ہے۔ موٹو ہوئی جاندی اج کل۔ سانوں تے ہر بندہ جیہڑا ویکھدا ہووے کہندا لسی کر دیو ایمبر، لسی کر دیو۔ میں کہیا لسی نئیں یار کرنی، ہن جو وی اے نا ایداں ای آ۔ رنگ بھاگ رب نے لاؤنے آ۔ جنگلاں دے وچ جیہڑے گھوڑے پھردے آ، اوہ وی تاں کھا کھا کے فٹے ہوندے آ، اوہ کیہڑا ماڑے ہوندے آ، تاں گبھن ہوندی آ جا کے۔ میں کہیا ایہہ رب دے آسرے آ جی، جے رب نے رنگ بھاگ لاؤنے ہوئے تے آہ موٹو نوں وی لا دینے آ۔ کیوں موٹو؟ ہیں موٹو؟ ماشاءاللہ، ہاں جی پتر جی۔ دندی تے نئیں وڈھنی؟ نواؤن والی ہوئی آ، تھوڑی تھوڑی لبڑی آ۔ دیکھن والے وی کہن گے وی پانی چلی جاندا ایہناں دے ڈیرے تے اج۔ گرمی بہت آ۔ نئیں، گرمی تاں ہیگی آ۔ پتا نئیں 50 تے 47 کنی آ۔ 50 تے 47 تے 97 ہو گئی فیر۔ پتا نئیں، ایہہ وچ وچ میں کہن ڈیا۔ نئیں، میں گل کرن ڈیا وی ویکھن والے کہن گے وی ایہہ نا 30 پئی، 40 پئی تے اوہناں نے پھوارے لا تے سڑکاں تے۔ کتھے؟ باہرلے ملکاں چ۔ اوہ اٹلی چ لگا سی۔ ہاں، تے ساڈے ایتھے اللہ کرے چاہ ای پینوں نئیں ہٹدے۔ بھاویں 50 ہو جاوے تے بھاویں ہو جاوے بھائی 47، 48، ساڈے واقعی چاہ، اوہنے کہیا گرمی نوں گرمی ماردی اے۔ ٹھیک آ، آہ اپنے کہاوت آ، چاہ منگ لو تے کہنا گرمی بڑی، کہندا وی ہے نا، گرمی نوں گرمی ماردی اے۔ چل لیا بچیاں، بچے کتھے آ؟ چھڈے کہ نئیں چھڈے؟ چلو، کبوتر آ گیا ہن۔ نئیں، اپنا ای لگدا۔ تینوں لگدا بس۔ آہ آ گیا کبوتر، کدھر گیا؟ آہ آ گیا۔ پتا نئیں کنہاں دا وا، اپنا ای کسے دا وا، کسے دا۔ او کبوتر کڈھو، مر گیا ایدھر شکاری۔ کیہڑے کمیں لا گیا آمری ایہناں نوں؟ کسے ہور دا ای آ۔ کدوں دا آیا پھردا وا؟ بھج، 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 بھج ہن۔ توبہ، توبہ، پتا نئیں کدوں دا آیا وا۔ آ گیا ٹھپیاں تے بھرا اوہ تاں۔ آ نئیں گیا۔ آ گیا، آ گیا، ٹھپیاں تے آ گیا بھا ایہہ تاں۔ بس رک جی، رک جی۔ ایہہ تاں آ گیا، ایہہ تاں ڈائریکٹ ای آیا۔ سیمیا، بندہ تیرے سر تے۔ سیمیا تے ڈائریکٹ ای آ گیا۔ نئیں، نئیں، چھیڑ نہ ہلے۔ غلط کیتا۔ میں تے پچھے ای آں۔ تسیں غلط کیتا، تسیں کہیا ایتھے آ جا، بس بہہ تھلے۔ سیم اٹھ جا۔ ویکھیں کی گیا؟ تیرے کول بیٹھا، توں چھیڑتا۔ توں چھیڑیا وا۔ ایدھر نئیں لاؤنا یار، ایتھے۔ ایہنوں سیم ایدھر آ جا، باہر آ جا۔ اوتھے پانی پیا وا، توں باہر آ۔ آ جانا اوہنے، آ جا باہر۔ بس، آپے اوہنے بہنا کبوتراں دے نال، ٹینشن لئی جاندے آ۔ بس۔ آ گیا۔ کتھے آیا؟ ایہنے آ جانا وا۔ ایہنے آ جانا یار، ایویں ٹینشن لئی جاندے آ۔ لگا ای آ بہن بس۔ اوہ آپے بیٹھا بٹھایا ڈھایا توں سیم۔ اج دلیا وی آ گیا گاواں واسطے، چوائی واسطے۔ آہ ہن بھیں کے رکھیا سی تے اسیں کہیا وی ایس ٹائم پا دیا کراں گے، ونڈے دا نظام ہے نئیں گا تے ایس کر کے آلو وی ختم، تہانوں پتا۔ تے ہن جیہڑیاں گاواں ددھ دے اتے تھوڑا تھوڑا میں کہیا لے کے آئیے، ایس کر کے دلیا آ گیا اج۔ چودھری صاحب، تسیں کیہڑا ددھ دینا؟ چلو اندر چلو۔ آ جا، آ جا، آ جا، لے آ، لے آ بئی کرماں والی نوں۔ پیپ تے نہ آ جاوے۔ وسیم کہندا جیہڑا بہہ گیا، بہہ گیا۔ جیہنے آؤنا اوہنے آؤنا ای آ۔ جیہنے جانا اوہنے جانا ای آ۔ تسیں جاندے نوں روک نئیں سکدے۔ جاندے نوں کوئی وی نئیں روک سکدا تے آؤن نوں، آؤندے نوں بوہے کھلے آ۔ آؤندے نوں بوہے کھلے آ۔ صحیح گل آ۔ ایہہ تاں ایداں تڑفنی مچ جاندی ایہناں نوں، جیویں نا وی ایہہ جے چلا گیا، سونے دا آ گیا، جیویں آنڈے سونے دے دیندا ایہہ۔ یا ایہہ چلا گیا تے ساڈے نا کھڈا ساڈا ویسے ویہلا ہو جانا۔ کوئی نئیں، اللہ خیر کرے گا، بہہ جوگا۔ ایہناں نے بتھیرے پھڑ لئے سیزن دے وچ۔ بہت پھڑے آ، پھڑے ای آ ایہناں لوکاں دے۔ بھائی، اسیں کیہڑا لین جاندے آں، آؤندے آ ایتھے، کیونکہ ایتھے ہر جگہ ساڈا ایہہ چھاؤنی آ، کدی اوتھے وی پانی بھریا پیا ہوندا، ایدھر وی، ہاں۔ اندر وی، جتھے دل چاہوے کبوتر بہہ سکدا۔ پانی تے تے بہندا وا۔ پانی تے، کیونکہ گرمی آ گئی آ۔ ظاہری گل آ۔ گرمی دا کر کے ایتھے بہت آؤندے کبوتر۔ ایہہ ہن ایہنوں گھنٹہ ہو گیا سی پھردے نوں۔ اچھا۔ میں کہیا ایہناں دا ای آ، میں کدی غور نئیں کیتی۔ میں آپ نئیں کیتی، مینوں تاں کبوتراں دی پچھان نئیں ہوندی۔ آہ ہن کدھر گیا وا؟ آہ جوڑی اڈی پھردی آ ہن، نال اک اپنے والا اڈیا تے نال اوہ کالی پوچھ والا۔ ہیں؟ اچھا، جیہڑا نال اڈدا توں ایہہ سمجھیا۔ سیم اودھر بطخاں نوں وی نال، یار ویکھ، نہاؤن نہ دے دیں وچاریاں نوں۔ کہندا ایہنوں بھجاؤندیاں وا۔ لے آ باہر کڈھ کے ہن۔ لے آ، لے آ، لے آ، لے آ، لے آ۔ ہاں، ہن آ جوگا۔ ایہی روکی کھڑیاں سی راہ اوہناں دا کہ وچاریاں چنگیاں بھلیاں نہاؤندیاں، توں گھلیاں اورے نوں، ہیں۔ چل، چل وسیم، چل۔ چوئیے یار، ٹائماں منٹاں منٹی کم۔ کبوتر بہہ گیا تے ہن آہ بے صبرے نے آپ اڈاؤنا۔ میرے کول لے لو گارنٹی۔ نئیں، حساب کتاب تاں ہوؤگا۔ ایہہ ہن ایہنے آپ اڈاؤنے آ۔ اچھا۔ آہ تریا نئیں جاندا، لتاں تے اڈدا رہیا اوہ، ایہہ تریا نئیں جاندا۔ یار ویکھن دے توں کی صورتحال آ۔ اج لائیو کبوتر پھڑ لیا وا، ساریاں نے ویکھ لیا وا، ہلے پھڑیا نئیں گا۔ اندر وڑوگا تے نئیں بھائی، وڑ گیا۔ اللہ دی سپرد۔ واہ، سلی پھڑ لیا۔ پھڑیا گیا بھائی، پھڑیا گیا۔ ہن ایہنے کہنا بہت چنگا تے بدام کھاندا آیا۔ ایہنے ایہہ دو گلاں سیم دیاں، جیویں نا اوہ منجن ویچن والے کہندے وی منجن بہت چنگا وا، اوویں توں کہنا وی بہت چنگا۔ ہاں؟ بھکھا مریا آیا کدوں۔ پہلی واری کہیا ای توں۔ دکھائیں اک واری۔ کنترا۔ کنترا کی ہوندا وا؟ اوہ ایداں دے اپنے نکلے اوہ جیہڑے۔ ہاں۔ ہاں، قدرتی ہوندے آ۔ آلا دوالا ویکھدا رہویں، کوئی منگنا نال ای نہ آ جاوے وی ساڈا اڈیا سی۔ اک دوست آ نال دے آہندا، جدوں اسیں پھڑ لئیے تے نال دیاں دا اڈ جاندا، جے ساڈا اڈ جے اودوں کتے باہروں آیا ہوندا۔ ساڈا کدے، اسیں کتوں لین نئیں آ کدی۔ بس ٹھیک اے، جیہڑا چلا گیا، جیہڑا چلا گیا کہ۔ جیہنے دانے حرام کرتے، کرتے۔ آہو، صحیح گل آ۔ ایہہ وی تے کسے دے کر کے آیا۔ بس ٹھیک اے، پھردے رہن دے ہن کبوتر۔ میں دکھاں ہاں اک واری۔ اوئے۔ قینچی، قینچی کتھے آ؟ نہیں، ٹھیک اے، سوہنا وا۔ پانی پونی ایہنوں پیاؤ۔ سویر دا اڈیا کہ ہنے اڈیا؟ پانی ہجے نہیں پاؤنا، ہنے اڈ کے آیا۔ اچھا، چلو۔ تینوں چنگا پتہ میرے، توں وی انجان۔ اچھا۔ ایہہ میرے توں ہی شوق ایہناں نوں پیا وا۔ گندا ہی پایا فیر توں۔ تے میرا بھائی ایہناں دناں دے وچ ہی شوق سیگا تے جدوں آئی نا ہنیری، اڈدے پئے سی چار کبوتر، اوہ وی چنگے سی۔ ہاں۔ ہنیری لے گئی اگانہہ ہی۔ ہاں۔ آہ بورے ول نوں لے گئی۔ بورے ول۔ میں بڑا بھجیا اوہناں دے پچھے، ہاں۔ لیکن ہوا ہی بڑی تیز ہووے، کبوتر بڑا زور مارن پچھے۔ ہاں۔ اوہ اگانہہ نوں جان۔ اچھا۔ میں فیر بھائی دل ہار گیا، کبوتر جنے وی 20-25 سارے مزری نوں چک دتے۔ میں کہیا لے بھائی۔ اج توں بعد ختم۔ اج توں بعد کبوتر نہیں رکھنا۔ چلو فیر اللہ دے سپرد۔ ساڈے وی جدن اڈے نا، جدن ایہہ نانا ہویا، اودن اڈاؤنے آپاں، ہو سکدا وی دل چھڈ جاوے۔ میں چنگے کٹ کیتے ہوئے۔ ہاں وی چیک کر کیویں آ، شکاری دسے گا کہ کی حساب کتاب ایہدا۔ کبوتری چنگی آ۔ کبوتری آ۔ ہاں۔ ایہہ نکی آ، ایہہ ہنے بچہ ہی ہویا، اکھاں بنائیاں۔ میں کہیا کچے بال۔ اجے کچیاں گلیاں چ پھردی آ۔ آ لو۔ تے ایویں بس نا کسے نے چھیڑ خانی کیتی تے بس اڈ پئی آ۔ تے بس چھیڑ خانی مہنگی پے گئی اگلے نوں۔ چلو۔ پر مادی چنگی، بہت سوہنی مادی آ۔ چلو چنگا سگوں۔ آ جا ہن، مادی وی چنگی اپنیاں مجھاں تے کٹا وی بہت چنگا۔ نوائیے، آ جا۔ آہو۔ ڈالر صاحب، تسیں وی بہت چنگے آ، گھرے مڑ آؤ، مہربانی کرو۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ ارے آ جا۔ تینوں جیہڑی آوارہ پن لگا ہویا نا اج کل۔ آ جا۔ توں وکھرا عمران ہاشمی بنیا۔ مڑ آ، مڑ آ، مڑ آ۔ کہندا آ بئی بکری پھڑ لیاندی آ، ہرن، سوری۔ بکری میں کہہ تا، غلطی ہو گئی۔ وسیم نوں نا اج کل ریلاں دا چاء وا۔ میں ریل بناؤنا، کہندا میری وی ریل بنائیں۔ کہندا چنگا توں ڈائناسور پھڑی ہن۔ عوام ویکھے تے سہی جی کیہڑا ایتھے کون رہندا تے کون نہیں۔ یار بنا ریل، میں تینوں منع نہیں کردا۔ اچائی جیہی ہتھ چ پھڑ نا۔ یار ایہہ چج دی آ، کی اے ایہنوں؟ ایہہ کی آ؟ ہن ایہہ تے فوکس نہیں نا جانا۔ ایہہ کی اے؟ فوکس کیوں نہیں؟ بڑے فوکس کردے جنہاں نے شوق کے رکھیا نا۔ ایہنوں کچھڑ چکیا کر۔ کچھڑ نہیں ہن۔ ایہنوں سر تے لئی پھریا کر، فیر ریل بنایا کر۔ کیونکہ ماشاءاللہ توں آپ چنگا لما وا۔ اودھر چیک کر، ہاں، ڈائناسور لے کے آؤندا پیا۔ لے، آپدے آپدے ایتھے لئی آؤندے پشو بھائی۔ آپدا آپدا پیٹ۔ اوہ ویکھیا نا، اوہ ریل چلی ہوندی اے جیہدے کہندا ہوندا وی میری بلی بہت ایکٹیو آ، کیٹ۔ ہاں۔ اوہ کہندا توں ہلے ساڈا بچہ نہیں ویکھیا۔ آ ویکھ، دُدھ پی گیا ہن۔ ایہہ بھلا ہن کی آ؟ ہاں۔ ایہہ تاں سسٹم اندروں لایا، ہن باہر ایہنوں پروٹین لبھنی آ۔ آپدا آپدا ساڈا پیٹ ویکھو۔ ساڈا وی نال ہی کھڑوتا۔ ہیں؟ ساڈا وی نال ہی گرمی نال اوکھا۔ ساڈا وی نال ہی گرمی نال۔ چل جٹو۔ جا، چل جا۔ بھج جا، بھج جا۔ آ گیا، گالاں کڈھی ایہنوں دو۔ بھج گیو۔ ایدھر آ پت۔ او پیٹ، ایدھر آ۔ پیٹ نے ہن نہاتا اے گلا گلا۔ پیٹ فیر نال ہوئی یار، پیٹ نوں نا، پیٹ دی گرمی نہیں جاندی۔ ایہنوں میں کل جدوں گیا نا نہاؤن شامی ٹرپین تے، اوتھے ڈگی چ واڑتا، مڑ کے اوتھے نکلے ہی نا۔ پیٹ صاحب نا بہت گرمی کھو رہے آ۔ پیٹ صاحب لسے بہت ہو گئے گرمی دے کر کے۔ حالانکہ دُدھ روٹی ماشاءاللہ اونی پیندی آ، دب کے پیندی بلکہ۔ تے ساریاں نسلاں دے اج کل ہوئے نے ہوندے، فیر وی ایہہ بہت گرمی بہت پے رہی ماشاءاللہ۔ لیکن اج کل نا پیٹ صاحب آ ویکھو نا، آ پیٹ صاحب دے ایتھے پیر آ، پانی سکون نال کھڑا، بھاویں ایتھے گھنٹہ پائی رہو، نہیں ہلے گا۔ مل دے، مل دے یار، اوہ سوں ہی نہ جاوے کتے تے ڈگا ہووے۔ چیک کرے نا۔ چل چل صاحب، بھجو ہن۔ نہاؤنا توں وی؟ بھائی میں نہاؤنا نہیں، میں نہاتا واں۔ لیا تیرا پیٹ لیاواں، نواواں۔ نہیں، ایہدا پیٹ نوایا مجھ۔ دوسرا۔ اوہ کھول دیو یار، تھوڑی دیر ہے نا۔ پھردے پھردے کرن لگا نا۔ پانی اج دی پانی دی واری اے۔ کی لاؤنا؟ پٹھیاں نوں پانی لاؤنا۔ لو جی، جھٹ کے ایہناں نے وی پھیر تور لئیے، کیونکہ ایہناں تے اکھ بڑی رکھنی پیندی اے۔ منٹ ماردے تے اوہ ٹیوب ویل تے چل جاندے آ۔ چلو، چلو پراں۔ ہن ٹائر بہتے وڈے ہو گئے آ تے اے جاندے گولی تیکر، پتہ ہووے۔ چلو، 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 چلو۔ پتہ کی آ، مینوں پتہ کی لگدا، ایہناں نے گواؤنا آ اک دوجے نوں۔ بھائی، چار پنج گواؤنے آ ایہناں نے۔ پتہ نہیں کی اے۔ باندر ہوئے نا۔ کی لبھدے ایتھے؟ اوہ کچھ وی، اوہناں نے گھاہ گھوہ کھانا نا۔ بھائی، ایہہ ہر شے لبھ لیندے آ۔ آنڈا کیہنے دتا وا؟ کیہڑی نے دتا؟ اچھا، سانبھو فیر ایہنوں۔ ایہہ ویکھ، ایہناں دے لاگے لاگے ہوئے پئے، ایہناں نوں پت کلے کر توں پھڑ کے۔ تاڑو، تاڑو ایہناں نوں۔ چل صاحب، تسیں نا لڑائی نہ کراؤ، بندے بن جاؤ۔ اچھا، جٹو دا ککڑ کانا وی ہو گیا، ہٹدا فیر نہیں گا۔ شیر مڈانا چک کے بھجے۔ نہیں۔ ایہی اوہدا حساب آ۔ مردا مر جو، میدان چوں نہیں بھجدا، نسل ہی ایہو جہی رکھی دی۔ او یار، جاندی کرا، ایہہ ہر واری بھج جاندا وا، تینوں پتہ اے نا۔ پتہ نہیں، جنہاں 5 منٹ لا کے وی ویکھیا، مڑ کے نا بھجیا نہیں۔ اوہ بھج پیندا وا، میں ویکھیا بھجدا آپ اکھیں۔ اوہ بھائی، ایہہ تے ڈردا ہونا، نال دے نال تے بھجدا وا۔ ایہنوں بڈھے نال آپاں کھیل ایڈا چھڈ دینا کسے دن۔ جے ایہہ دوجی اکھ وی کڈھا لینی آ۔ نہیں، جا ہوری کر۔ کہندا شیر لڑدے لڑدے مر جاندے، بھجدے نہیں۔ میں کہیا بھجدا تے میں ویکھیا۔ اوہ تاں بھجیا ہی آ۔ بھجیا تے نہیں۔ بھجیا وا۔ ہن چیک کر لا۔ نہیں، نہیں، ہن نہیں چیک کرنا ایہنوں، تاڑو پھڑ کے۔ مڑ کے ایہنے کہنا بڈھے دے پلے سر گئے۔ لے، بڈھے نے تاں بالکل ہی کباڑہ کرتا یار۔ چلو تاڑو، تاڑو میرا پت، شاباش۔ چلو وی چلو، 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 چلو تسیں وی۔ چلو، چلو، چلو۔ چلو بئی، چلو، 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 چلو۔ مار چھال۔ چل۔ لو جی۔ تاڑ دیو، تاڑ دیو۔ اوہ وے غلط وڑ گئے۔ اوہ غلط پاسے وڑ گئے۔ نہیں، اوہ تاں فیر ہو ہی جاؤگی، پر اوداں میں کہیا وی غلط پاسے وڑ گئے۔ باقی بھائی مستری آؤن گے انشاءاللہ سویرے، اللہ رکھے گا خیر۔ تے ہن جیہڑا ولاگ آ اوہ وی آپاں اینڈ کردے آں۔ کم شم الحمدللہ جیہڑے اپنے نبڑ گیا، بس تاڑن چڑھائی رہ گئی آ، اوہ تاڑی جاندے آں نال دی نال۔ تے اللہ رکھے خیر، ہن ملدے آں آپاں صبح اک الگ ویڈیو چ، اک الگ ولاگ چ۔ بہت سارا دھیان رکھنا، رکھنا خیال آپدا۔ ہن دیو اجازتاں تے کمنٹاں دے وچ نام لازمی دس دیو لاڈی دی جیہڑی بچی آ اوہدا۔ تے ہن دیو اجازتاں، بہت سارا پیار، رب راکھا۔